اللہ نہ تے یہ رات قاد تھی گئے تے سبق لکھن ڈا نہیں ہوندا ہن جو 3 گھنٹے تھی گئے نہیں بیٹھی باقی 2 گھنٹے چھٹی دے دے کر دے وہ کیا کرنا بیٹھی وا اوتے پڑھدا بیٹھا یہ نیم دے چڑھ دے پڑھدا بیٹھی چوٹی دے وچ تیرا مکالا تھی وے اللہ نہ تے ایتھیں اوتے نیم تے بیٹھ پڑھ سے ایویں پاکستان ترقی کر سے تات کٹینن استاد جو کٹنن والا کیوں کٹنن تو کتاباں تھی رکھی بیٹھی اتری پڑھن دی جائے او بہنا دے میں کٹن کھڑ وے ڈنڈ کے نال کیا وجہ کیا ہے وہ سبق لکھن دا نام اللہ نہ تے یہ رات قاد تھی گئے تے سبق لکھن ڈا نہیں ہوندا ہاں ہن جو 3 گھنٹے تھی گئے نہیں بیٹھی باقی 2 گھنٹے چھٹی دے رہے ہاں کر دے نہ تھا میں وینا پہ دسے نا تو نیم تے بیٹھا رہی ہے نہ تھا تیرا مکالا تھی میں تو سکول دی بجائے تھی اتنے آدھے کتاب رکھے نہیں تھا کیونکہ پتہ کہندے اتنے جنوں کوئی دیکھے نا تے کوئی درخت ہے وڈا نہ مراد ہے استاد لکھ دی لعنت ہے میں وینا پہ آکھداں